فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. يا رب ارحمهما كما ربياني صغيرا. رب زدني علما رب زدني علما يا رب زدني فهما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ
بے شمار لاتعداد انگنت درود و سلام امام الانبیاء محبوب خدا احمد مجتبی پیغمبر رب ارض و سما والی بطہا آمنہ دلال عبداللہ در یتیم شفیع المذنبین رحمت للعالمین امام الکل ختم الرسل ہادی السبل احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہستی اقدس تے اللہ رب العزت نازل فرمائے۔ میرے محترم مکرم واجب الاحترام سامعین حضرات، ربیع الاول دا اے مبارک مہینہ اور رحمت مہینہ اپنی منزل کی طرف رواں دواں ہے۔ اور اس مہینے کے اندر ہی نہیں بلکہ اہل ایمان پوری زندگی سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی مدح سرائی، آپ دی عظمت اور آپ دے مقام، آپ دی شان دے بارے کے اندر وسیع پیمانے تے پروگرامز ہوندے نے، کانفرنساں ہوندیاں نے، جلسیاں دا انعقاد کیتا جاتا ہے۔ دروس دی شکل کے اندر بھی خیر المراد یا مدح سرائیاں ہوندیاں نے، خطبات جماعت کے اندر بھی ہر عالم، ہر واعظ، ہر خطیب، ہر مقرر اپنے اپنے انداز کے اندر محبوب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت دا ترانہ وہ گا رہا ہوتا ہے۔ ربیع الاول کے اندر بالخصوص ذرا بڑے بڑے پروگراموں کا اہتمام کیتا جاتا ہے، بڑیاں بڑیاں کانفرنساں کا اہتمام کیتا جاتا ہے۔ جمعے دے خطبات کے اندر بھی ہر عالم، ہر مقرر، ہر خطیب، ہر واعظ اپنی اپنی جگہ دے اوتے اپنی اپنی عقیدت اور اپنی اپنی محبت کا اظہار کرتا ہے، اور میں سمجھنا کہ کرنا چاہیے، بلکہ انہوں اپنے ایمان کا جز سمجھنا چاہیے۔ جیڑا بندہ نبی دی محبت نو اپنے ایمان کا جز نہیں سمجھتا، وہ بندہ مومن ہو سکتا؟ اور جیڑا بندہ زبانی کلامی نبی دی محبت کا لیول
وہ اپنے سینے تے سجا کے کہتا ہے میں بڑا عاشق رسول ہاں، میں بڑا محب رسول ہاں، عملی لحاظ کے اندر کچھ نہیں۔ تو ایمانداری کی بات ہے کہ اس بندے نے بھی اپنے ایمان لیاؤن کا حق ادا نہیں کیتا۔ بندہ کہے کہ نبی دی محبت میں اپنے ایمان کا جز سمجھنا، تے پھر وہ بندہ نماز نہ پڑھے، پھر وہ بندہ سودی کاروبار کرے، نبی دی محبت بھی دل کے اندر ہے، اور ایک دوجے نو دگا دین تو، دھوکھا دین تو، ایک دوسرے دے نال فراڈ کرن تو بھی وہ بندہ باز نہیں آتا۔ رشتے داراں دے، بچیاں دے، دوسرے تیسرے دے، بھیناں بھراواں دے، ماں باپ دے حقوق دا خیال نہیں کرتا، تے کہندا ہے کہ میں عاشق رسول ہاں تے بڑا بڑا محب ہاں۔ میرے دوستو، میرے بزرگوں، وہ بندہ جھوٹ بولنا ہے، بکواس کرتا ہے، جڑا نبی دا محب ہے وہ سودی کاروبار کر سکتا، وہ زانی ہو سکتا، وہ بندہ شرابی ہو سکتا۔ میں صدقے قربان جاواں، میں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے ایک صحابی انہوں دی بات کو آج کی اس گفتگو دی ابتدا کرنا چاہنا۔ اللہ اکبر کبیرہ کلمہ پڑھنے واسطے دربار رسالت کے اندر حاضر ہویا، عرض کیتی سونیا محبوبہ اسلام قبول کرنے واسطے آیا ہاں، تہاڈا کلمہ پڑھ کے تہاڈی غلامی دے فارم فل کرنے واسطے آیا ہاں، لیکن لگتا ہے کہ ایک عادت جڑی میری بڑی بری ہے نا، جڑی میرے پی چکی ہے، وہ عادت میرے کو چھٹنی نہیں۔ کونین کے تاجدار نے فرمایا کیڑی عادت تھی؟ اللہ دے سونے محبوب میں چوری کرنا وا تے چوری دی عادت جڑا ہے وہ مینوں نہیں لگتا کہ میرے کو چلی جائے۔ اللہ اکبر، وہ ایک کہاوت بھی مشہور ہے نا، چور ہیرا پھیری تو جا سکتا ہے، چوری تو جا سکتا۔ اللہ کے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ساتھیان کلمہ پڑھ کے اسلام کو قبول کر لے، چل جیڑا تیرا شغل ہے نا، جیڑی تیری عادت ہے، اسی تیرے کو وہی کام لے لوا گا۔ ہن دل کے اندر، دماغ کے اندر سوچتے آ جاتی ہے کہ اسلام نے تے چور دے ہاتھ کٹن کا حکم دیتا ہے، تے اسلام کے اندر چوری کس طرح؟ میرے آقا نے فرمایا تو اپنی عادت بھی پوری کرے گا تو اللہ تیرے ثواب بھی عطا فرما دے گا۔ اللہ کے سونے محبوب کو کس طرح فرمایا جڑے غریب مسلمان کفار کی قید کے اندر نے نا مکے دے وچ، تو جا کے تو انہاں نوں چوری کر کے مدینے دے راہ دے اوتے پا دے، عرش والا رب تیرے نامہ اعمال کے اندر نیکیاں بھی عطا کر دے گا تو تیری عادت بھی پوری ہو جائے گی۔ انہوں نے قید کے اندروں چھڑا کے نا تو انہوں نے آزادیاں دے۔ اور بات ذرا توجہ دے نال سننا، میں جڑی بات کیتی ہے نا، الحمدللہ میرے مسلک دا ہر خطیب، ہر مقرر، ہر واعظ او دے اندر اپنے ذاتی
کمیاں کوتاہیاں تو ہو سکتی ہیں، لیکن جڑی بات سٹیج کے اتنے کرے گا نا وہ ذمہ داری دے نال کرے گا تے با حوالہ کرے گا، وہ بات مدلل ہوئے گی یا اللہ نے قرآن اندر ہوئے گی یا صاحب قرآن نے فرمان اندر ہوئے گی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر۔ سکیاں محبتاں اور جھوٹیاں محبتاں نے دعوے کر کے تے بندہ آکھے کہ میں عاشق رسول ہاں، میں نبی دے نال میرے بڑا پیار ہے، تو میں بات یہ کیتی ہے کہ وہ بندہ بکواس کرتا ہے، جھوٹ بولتا ہے، وہ تو بڑا کذاب کائنات کے اندر کوئی نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ، رب اکبر دی قسم اٹھا کے کہنا، جس دل کے اندر نبی دا پیار بس جائے، سونے دی محبت کر کر جائے، اس دل کے اندروں شریعت کے خلاف کبھی کوئی کام ہونے واسطے وہ دل آمادہ ہو سکتا، یہ میرا دعویٰ ہے۔ یہ ذرا غور کرنا، توجہ کرنا کہ سیدنا مرثد غنوی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے میں کلمہ پڑھیا تے سونے نبی دا غلام بن گیا تے آقا علیہ السلام دے حکم دے مطابق میں چلیا اپنے اونا مسلمان بھراواں نوں چھڑان واسطے۔ ہر رات نوں میں جنہ کو کام ہونا انہاں کو کر کے 1 2 4 5 10 بندیاں نوں جڑا قید دے اندر ہو رہائیاں دے کے کافراں دیاں قیداں دے اندر انہاں نوں آزادیاں دلوا کے چوری چھپے تے انہاں نوں مدینے دے راہ دے اوتے ٹور دینا، اور جاؤ جا کے اپنی اینا اکھاں دے نال سونے نبی دا دیدار کر کے تے اپنے دل نوں ٹھنڈا پا لو۔ آپ پھر جڑا نا دن لک چھپ کے کٹ دینا تے رات نوں پھر اپنا کام۔ ہن کافر پریشان ہو گئے کہ دن بدن ساڈے قیدی گھٹتے نے پے، بندہ لبدا نہیں پیا، جاندے کدھر نے؟ تے حضرت مرثد غنوی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے کہ ایک دن میں جاتا سا پیا رات دے ہنیرے دے اندر، میں جا رہا ہوں اپنی منزل وال، تے جس ویلے میں قریب پہنچیا ایک بی بی دی آواز مینوں آئی، آندی وے مرثد میں تینوں پہچان لیا ہے۔ تے حضرت مرثد غنوی رضی اللہ عنہ فرماتے نے کہ زمانہ جاہلیت کے اندر نا اسلام کے قبول کرن تو پہلا میری محبوبہ سی، میرا معاشقہ چلتا سی وہ نال، تے آندی وے مرثد کتھے ٹر گئے، وے مرثد کدی تے دن نسن گزرتے تے ملاقات ہو جاندیاں سن، ملاپ ہو جاندے سن، ہن تے مہینے گزر گئے نے کدی مینوں اپنا چہرہ نہیں وہایا، گل کی ہے؟ تے حضرت مرثد غنوی رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کہ بی بی جا ہن تیرا میرا تعلق کوئی نہیں رہ گیا۔ میں مرثد کیویں دیاں گلاں کرنا پیا؟ آپ فرماتے ہیں میں تمہیں کیا ہے نا کہ ہن وہ وقت نہیں، ہن ٹائم بدل گیا ہے، سوچ بدل گئی ہے، ذہن بدل گیا ہے۔ تے آدھی ہے میں مرثد گل سچی سچی دس کتے ہور کوئی دوجی تے نہیں ہو لب لے؟ تے حضرت مرثد فرماتے نے بی بی میں توبہ کر لئیے،
میں سونے محبوب دے غلامی دے فارم پر کر دیتے نے میں ہن زنا نہیں کرنا رب کو توبہ کر لئیے تو میرے واسطے غیر محرم ہے جس نبی دا میں کلمہ پڑھیا ہے اس نبی نے سانو عورتوں دا حیا کرنا سکھا دیتا ہے کہ عورت دا مقام کی ہے تے ہن میں اے گناہاں دی دلدل دے وچوں نکل کے نا اپنے آپ کو اپنے رب دی عدالت دے اندر کھڑا کر دیتا ہے اللہ جڑے زندگی دے پہلے باپ نے انہوں معاف فرما دے تے میرے نبی نے فرمایا ہے کہ کلمہ جڑا بندہ پڑھ لیتا ہے کلمہ پڑھن تو بعد کے اندر دے تے عمل کرتا ہے تے اللہ دی پہلی زندگی دے سارے گناہ ہی معاف کر دیتے اے بی بی پتہ کیا دیئے میں مرصد میں نو پتہ لگ گیا ہے اے جڑے قیدی نسا کے تو لے کے جانا ہے یا تے آج میری گل من لے یا آج میرے آنکھیں لگ جا یا آج میری منشا پوری کر دے اگر تو میرے آنکھیں نہ لگا میرے جذبات کو مجروح کی کوئی تے میں رونا پا دینا ہے تے تیرے جڑے دشمن نے جنہ دیا قیدہ دے اندروں انہاں اپنے ساتھیاں دے یاراں چھڑا کے نہ جانا ہے بیان انہاں نو قابو کروا دے واگی تے حضرت مرصد گنوی رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے آپ ویکھنا ذرا آئی محبت آئی پیار اینو آدھے نہیں دل دے اندر محبت آپ فرماتے نے بی بی میں کافرہ دے قابو آ جاواں اونا کی قید کے اندر چلا جاواں او میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دین میری جان چلی جائے او مینو گوارا لیکن میں اپنے محبوب نال غداری نہیں کر سکتا میں اپنے محبوب کی محبت دل دے اندروں نہیں کر سکتا اور اس نبی نے فرمایا کہ زنا حرام ہے شراب حرام ہے سود حرام ہے اللہ اکبر کبیرہ اور اس بی بی نے روڑا پا دیتا حضرت مرصد گنوی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں ہاتھوں نہ سبیا ہن لوگ میرے پیچھے نے پڑھ لو مار دیو ختم کر دیو ساڑھے قید خانے نے خالی کر دیتے نے آپ فرماتے ہیں میں کار کے اندر جا کے نے بہ گیا تے اللہ نے میری عزتاں رکھ لیاں میں اس کار کے اندر جا کے بیٹھا تلاش کرنے والے جڑے نے میرے سر تے پہنچ گئے حتیٰ کہ جناب اونا کے اندروں ایک یا دو بندیاں نے جناب جڑا پیشاب کیتا تے وہ بھی میرے سر دے اتے آ کے نے بیا اے سب کچھ گوارا کر لیا ہے لیکن وہ نبی دی محبت نو داغ لایا ایتے آندہ غلامی رسول میں موت بھی قبول ہے بکواس کرتا ہے تو نبی دی غلامی نے بدلے دے اندر اپنے چہرے دے اتے سونے محبوب دی محبت سجا نہیں سکیا چوری چھڑ نہیں سکیا دغا بازی ترک نہیں کر سکیا جھوٹ تے فریب جیڑا ہوتے تو اپنے آپ کو نہیں بچا سکیا کٹ تولن تو باز نہیں آیا حق کھان تو باز نہیں آیا شراب کو اپنے آپ تو دور نہیں ہو کیتا زنا تو اپنے آپ کو نہیں بچایا تو اللہ اکبر کبیرہ تیرے دل کے اندر کا دی محبت ہے اس زکیاں وہ ابتا کام آڑیاں اللہ اکبر کبیرہ میں صدقے قربان جاواں اور میرے پاک پیغمبر علیہ السلام کی تو شان کو سمجھے ہی نہیں عظمت کو سمجھے ہی
تینوں اللہ نے کس نبی دا امتی بنایا ہے؟ جنیاں عظمتاں تے جنیاں شاناں سونے محبوب علیہ السلام کو اللہ پاک نے عطا کیتیاں نے نا، اور نبی سارے محترم نے، نبی سارے شان والے نے، نبی سارے مقام والے نے۔ ساڑھے قرآن نے دسیا ہے، رب رحمان نے دسیا ہے، نبی سلطان نے دسیا ہے کہ جڑا کسی بھی نبی دی توہین کرتا وہ مسلمان نہیں۔ اللہ اکبر کبیرہ، لیکن انہوں دا مقام اپنی اپنی جگہ دے ہوتے، انہوں دیا شانہ دے، انہوں دے رتبے اپنی اپنی جگہ دے ہوتے۔ جو رتبہ اللہ نے آمنہ دے لال نو عطا کیتا ہے نا، جو رتبہ اے مسلمانہ اپنے آپ کو مومن کہلوان والے جو مرتبہ تیرے تے میرے نبی نو اللہ نے عطا کیتا ہے، اس رتبے تو اس مرتبے دا کوئی نبی بھی مقابلہ کر سکتا نہیں۔ اے ایمان ہی میرا تے میرے مسلک کا۔ اسی کلمہ نبی دا پڑھے جس طرح رب تو علاوہ کوئی دوسرا الہ منن واسطے تیار نہیں، اسی طریقے دنال نبی نو مرشد منیا ہے تے دوسرا کوئی مرشد بھی اسی منن واسطے تیار ہے نہیں۔ خدا اپنی خدائی دے اندر یکتا، میرا مصطفیٰ اپنی مصطفائی دے اندر یکتا۔ جس طرح خدا نہ کوئی ہمسر تے کوئی شریک نہیں، اسی طریقے دنال اہل حدیث المصطفیٰ دی مصطفائی کے اندر دوسرا کوئی پیر جڑا گوارا نہیں۔ اللہ اکبر، اے آمنہ دے لال دی محبت دلے چ بسا کے تے لڑیاں پانا ٹول دیا تھاپا دے ہوتے، چمٹیاں دے واجیاں گاجیاں دے ہوتے کمالا پانا، بہو بیٹیاں دی عزت نو ٹکنا انہاں نظراں دے نال، اور تینوں مسلمان آکھا کہ کی آکھا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ جس نبی نے لڑتے نو اللہ نے لایا نا، اور اس نبی ورگا کائنات کے اندر کوئی دوجا نہیں۔ اما جی عائشہ صدیقہ سبقہ رضی اللہ تعالی عنہا آپ فرما دیا نے، ایک دفعہ جبریل امین رب تعالیٰ دے کول جا کے میرے نبی نے دسیا کہ جبریل امین اللہ پاک دے کول گئے، حدیث قدسی جبریل آتے نے، ایک کائنات دے رب العالمین، میں مغرب بھی گیا، میں مشرق بھی گیا، میں شمال بھی گیا، میں جنوب بھی گیا، ہواواں فضاواں کے اندر میں چکر لائے، روئے زمین کا چپا چپا چھان مارے ہیں۔ اللہ جی میں آمنہ دے لال تو زیادہ قیمتی تے زیادہ خوبصورت کوئی دوجا ویکھیا ہی نہیں۔ اللہ پاک فرماندے نے جبریل کے ہو جی گل کر دیتی ہے، تو ویکھنا کتوں سی، تو کیڑی اکھ نال ویکھنا سی؟ میں رب نے اودے ورگا دوجا بنایا ہی، اور میرا تے میرے مسلک دا ایمان ہے کہ میرے نبی ورگا دوسرا اس کائنات کے اندر پیدا ہی نہیں ہویا، اور نہ قیامت تک ہو سکتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو نبی دے نال عشق دے دعوے بھی کرنا ہے تے دوجیاں تریجیاں نو پھر نال لیا کے تے آنا انہاں دے بغیر بھی گزارا نہیں۔ اللہ میری توبہ، میں صدقے قربان جاواں، میں تو اس نبی کو مننے آئے نا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، میرے آقا اس کائنات کے اندر آئے، کیڑیاں عظمتاں تے کیڑیاں شاناں لے کے آئے، اے شان میں بیان کرن لگا وا تے ایمانداری دے نال ذرا کو موازنہ کریا جے، جیڑا اینیاں عظمتاں تے اینیاں شاناں دا حامل نبی ہوئے، انہوں چھڈن تے دل کردا اللہ اکبر کبیرہ۔ پھر او دے نال پیار پا کے تے کسے دوسرے وال بندہ ویکھے تے او محبت
محبت نہیں، وہ دگا ہے، وہ فریب ہے، وہ دھوکھا ہے۔ اللہ اکبر۔ آقا علیہ السلام فرماتے نے، صحابی نے پوچھا نا سونے محبوبہ اللہ نے تمہیں کدوں کو نبی بنایا سی، تسی کدوں نے نبی نے؟ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ السلام فرماتے نے اجے اللہ پاک نے آدم دی مٹی گوئی سی تے اللہ نے مینوں اودوں ہی نبوت دا تاج پہنا دیتا سی۔ اللہ اکبر کبیرہ۔ اور یہ تذکرہ اللہ پاک نے اپنے قرآن کے اندر کیتا جے۔ آؤ ذرا قرآن پڑھ کے تے سن کے اپنے کلیجیاں اٹھار لئیے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک فرماتے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ سبحان اللہ۔ اللہ پاک فرماتے نے میں عالم ارواح کے اندر اجے آدم دنیا تے آئے نہیں، اجے زمین و آسمان اللہ نے بنایا نہ جناب پہاڑ جڑے نے انہوں نے قوتاں عطا کیتیاں، نہ فضاواں نہ ہواواں، نہ جناب سمندراں نو گہرائیاں ملیاں، نہ زمین نو وسعتاں ملیاں، نہ آسماناں نو اونچائیاں ملیاں۔ اللہ اکبر کبیرہ۔ او میں صدقے قربان جاواں اجے نہ چند سورج ستارے سن، کائنات دے اندر اجے کوئی چیز موجود نہیں سی۔ عالم ارواح دے اندر اللہ پاک نے اپنے نبیاں نو اکٹھیاں فرمایا، اپنے نبیاں نو اکٹھیاں فرما کے پہلے نا اللہ پاک نے کائنات پوری جڑی ہے انہوں سارے دی ساری نو اکٹھیاں کیتا، جدے اندر میں بھی سان، جدے اندر بائی چک دے باسی سارے سن، جدے اندر جناب گرد و نواح دے لوگ سن، شرک پور تحصیل دے بھی سن، ضلع شہپورے دے لوگ بھی سن، اللہ اکبر کبیرہ، پنجاب دے لوگ بھی سن، بلوچستان دے سرحد دے سندھ دے لوگ بھی سن، پورے پاکستان دے نہیں بلکہ ہندوستان دے بھی، اور جناب جڑا یورپ دے جنیاں کنٹریاں نے سب لوگ ہوتے، اور بلکہ میں تے کہنا وا پوری کائنات نو تے اللہ پاک نے اکٹھیا فرما کے ایک وعدہ لیا نال۔ اللہ پاک فرماتے نے الستو بربکم، مینوں اے تے دسو میں تہاڈا رب ہاں کہ نہیں ہاں؟ سارے نے اوتے جناب جڑا مسلماناں نے بھی جواب دیتا، اوتے جناب مومناں نے بھی جواب دیتا، اوتے عیسائیاں نے بھی جواب دیتا، اوتے مجوسیاں نے بھی جواب دیتا، اوتے ہندوؤں تے سکھاں نے بھی جناب جواب دیتا، اوتے بدھ متاں نے بھی جواب دیتا، اوتے جناب جڑا کمیونسٹاں نے بھی جواب دیتا، اوتے جناب جڑا اگ دے پجاریاں نے بھی جواب دیتا، کائنات دے ہر فرد دی روح نے جڑا کیا قالو بلا اللہ تو ہی ساڈا رب ہے، تو ہی ساڈا مشکل کشا ہے، تو ہی ساڈا حاجت روا ہے، تو ہی ساڈیاں بگڑیاں بنان والا ہے، تو ہی سانو بیماریاں تو شفاواں دین والا ہے، دھیاں دین والی بھی تیری ذات ہے، پتر دینا تے تو ہی دینا ہے۔ اللہ اکبر۔ رلویاں بارشاں پا دے تے تیریاں مرضیاں، اللہ اکبر کبیرہ۔ تیاں عطا کر دے تینوں پوچھن والا کوئی نہیں، پترا دی لینا لا دے تے تینوں کو پوچھن والا کوئی نہیں، ساریاں زندگیاں گزر جان کوئی نہ دے نہ
धी देवे ना पुत देवे ते तेनू कोई नहीं आख सकता इंज क्यों नहीं ते इंज। उत्थे सारियां ने क्या कालू बला अल्लाह तू ही साडा हाजत रवाज, तू ही साडा खुदा, तू ही साडा इलाज। मैं सदके कुर्बान जावां इत्थे ते सारी कायनात सी नाल। फिर एक मेरे रब ने ना आलमे अरवाह दे अंदर प्रेस मीटिंग कीती है। मैं सदके कुर्बान जावां उत्थे जनाब आम आदमी दा दाखला ममनू है। अल्लाह अकबर कबीरा उत्थे जनाब ना दूसरा तीसरा ख्याल सिर्फ और सिर्फ खास प्रेस कॉन्फ्रेंस हुए। उत्थे जनाब आदम नबी अलैहिस्सलाम तो लैके मेरे पैगंबर आमना दे लाल पैकरे उसनो जमाल शर्फे बाकमाल जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तक होने वाले सारे नबियों दी रूहां जनाब मौजूद ने। अल्लाह पाक फरमाते ने वा इज़ अख़ज़ल्लाहु मीसाक़न नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमत सुम्मा जाअकुम रसूलुन मुसद्दिक़ुन लिमा। ए मेरे आदम जी, ए मेरे नूह जी दी रब जी, ए मेरे खलीलुल्लाह, मेरे ज़बीउल्लाह, मेरे कलीमुल्लाह, ए मेरे ईसा रूहुल्लाह, ए मेरे यूसुफ कैनानी, ए मेरे याकूब नबी जी जी रब जी फरमाया कि मैं तुहानू नबूवतां दे देवां, शरीयतां तुहानू अता कर देवां। नबूवतां दे ताज जेहड़े ने तुहाडे सिरां दे उत्ते मैं जेहड़ा ओ सजा देवां और तुहाडीआं नबूवतां दे के शरीयतां दे के तुहानू दुनिया दे अंदर भेज देवां कि जाओ जाके अपनी रसालत ते मेरी वहदानियत दा दर्स लोगां नू दिओ, इहदे वल लोगां नू बुलाओ। अल्लाहु अकबर कबीरा तुहाडीआं नबूवतां चलदियां होण, तुहाडीआं शरीयतां दा दौर दौरा होवे ते मेरा एक नबी आ जा सुम्मा जाअकुम रसूल। ए सुम्मा ताखीर वास्ते जे अल्लाहु अकबर कबीरा। फिर मेरा एक आखिरी नबी आ जाए, मेरा एक आखिरी पैगंबर आ जाए, मेरा एक आखिरी रसूल आ जाए। अल्लाहु अकबर कबीरा। ते फिर मेरे नबियों हाँ हाँ रब जी फरमाया कि मुसद्दिक़ुन लिमा मअकुम जेड़ा तुहाडीआं नबूवतां ते रसालतां दी तस्दीक भी करदा होवे। तुसी अल्लाह दे सच्चे नबी जे, सच्चे रसूल जे, सच्चे पैगंबर जे। अल्लाहु अकबर कबीरा। मैं इब्तिदा दे अंदर क्या ना साडे नबी ने किसी भी नबी दी तौहीन करना दसिया नहीं, बल्कि साडा ईमान है जेड़ा बंदा किसी भी नबी की तौहीन करदा ना वो मुसलमान हो सकता नहीं। अल्लाहु अकबर कबीरा। इत्थे भी अल्लाह पाक फरमाते ने मेरे नबियों की जमात फरमाया मुसद्दिक़ुन लिमा मअकुम। अल्लाहु अकबर कबीरा। जेड़ा तुहाडीआं नबूवतां ते तुहाडीआं शरीयतां दी तस्दीक करदा होवे। अल्लाहु अल्लाह अल्लाह फरमाया ला तुमिनुन्ना बिही व ला तंसुरुन्ना। जदों ओ मेरा नबी आ जाए फिर तुसा अपनियां शरीयतां छड़ देणियां ने, फिर तुसा जनाब अपनियां नबूवतां छड़ देणियां ने। अल्लाहु अकबर कबीरा। तो मेरे नबियों मेरे नाल वादा करो आया कि इस वादे को पूरा करोगे कि नहीं करोगे। अल्लाह दा कुरान दे कोलों बात नहीं आंदा पिया। अल्लाह पाक फरमाते ने अक़रारतुम व अख़ज़तुम अला ज़ालिकुम इसरी। ओ मेरे नबियां दी जमात मैनू दसो ना जेड़ा वादा मैं तुहाडे कोलों लैना वा पिया इहदे ते पूरे उतरोगे कि नहीं उतरोगे। अल्लाह सोनिया अल्लाहु अकबर कबीरा। असी उस नबी दे उत्ते ईमान में ले आवांगे, ओदी मदद ते नुसरत भी ओदी करांगे। सारे नबियां ने यक ज़बान होके ते बात कही काला अक़रारतुम व
اپنیاں شریعتاں نہیں چلاواں گے، اپنیاں نبوتاں دا دور دورہ ختم کر دیواں گے۔ عیسیٰ علیہ السلام جدو آن کے نا اس دنیا دے اندر دوبارہ امام مہدی او فرمان کے حضرت تسی اللہ دے نبی رہ جے تے آؤ مصلح امامت تے سانو نماز پڑھاؤ، تے حضرت عیسیٰ علیہ السلام فرمان کے اے مہدی اے اللہ نے حق تانوں ہی دیتا ہے، اسی اپنے رب نال وعدہ کیتا ہے کہ جدوں نبی محمد دا دور آئے گا صلی اللہ علیہ وسلم، اسی اپنیاں نبوتاں چھڑ دیواں گے، اسی اس نبی دا امتی بننا جڑا پسند کران گے۔ اللہ اکبر کبیرہ۔ تے تو دل دے اندر عشق رسول دی پکار بھی کر رہا ہے، دعویٰ بھی محبت رسول دا کرنا ہے، اور جناب مسلح تے پھر نبی نو حاضر ناظر من کے تے مسلح تے کھلونا بھی آپ ہے۔ جتھے میرا نبی موجود ہوئے اوتھے کوئی نبی بھی جماعت کروا سکتا، کوئی نبی بھی اوتھے جماعت نہیں کروا سکتا۔ اور ایدہ ثبوت معراج والی رات بیت المقدس کے اندر اللہ پاک نے جڑا نا وہ نبیاں سارے سب کے اندر کھڑا کر کے تے جناب میرے پیغمبر علیہ السلام کو جبریل دے ذریعے مصلح امامت تے کھڑا کر کے تے دس دیتا کائنات نو سوڑیا جتے تو ہوئے اوتھے کوئی نبی بھی اگے کھلو سکتا جا اقصاچ پہنچے آقا ہمارے، جا اقصاچ پہنچے آقا ہمارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا اعلان نبیان جبریل کیتا، تا اعلان نبیان جبریل کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ میں صدقے قربان جاواں میرے آقا علیہ السلام جتنے موجود ہون اوتھے کوئی نبی بھی امامت نہیں کروا سکتا، اور نبی دی محبت دل کے اندر بسا کے کسی دوسرے نو جڑا ہے وہ جناب جڑا اہمیت دے تیری محبت دے اندر شک کے تو سچا محب نہیں ہو سکتا۔ میں صدقے قربان جاواں میرے آقا علیہ السلام نے فرمایا میں تے ادوں دا نبی ہاں جدوں نبی آدم دی مٹی اجے گوئی ہوئی سی، او دا ثبوت میں اللہ دے قرآن کے اندر دے دیتا۔ میں صدقے قربان جاواں میرے آقا علیہ السلام فرمایا کرتے سن اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، میں نبی موسیٰ دی واز بن کے آیا ہاں تے اپنے بابا ابراہیم خلیل اللہ دی دعا دا ثمر بن کے آیا ہوں۔ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ کیڑیاں عظمتاں تے کیڑیاں شاناں، لیکن میرے نبی اس کائنات کے اندر آئے نا تو میں پچھلے جمعے دسیا سی جدو آقا تشریف لے آئے اس دنیا تے جناب راتیاں طریقیاں ختم ہو رہی سن تے دن دے اجالے جڑے نے شروع ہو رہے سن، گویا کہ کائنات نو رب وحدہ لا شریک نے دس دیتا جڑا میرے نبی دی نبوت دا سورج طلوع ہویا ہے، ہن شرک و بدعت تے گمراہی دے اندھیرے جڑے نے ختم ہو جان گے۔ اور اس کو پہلے ہے ہی گمراہی سی، قرآن کہندا ہے اللہ پاک دا قرآن کہندا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین
نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ اللہ دا قرآن کہتا ہے پیا مسلمانوں اللہ دی رسی نو مضبوطی دے نال پڑھ لو، آپس دے رولے ختم کر دے، وہ یاد کرو میری او نعمت، کیڑی نعمت؟ نعمت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جدو میرے آقا دنیا تے آئے نال اللہ پاک دا قرآن کہتا ہے اذ کنتم آدان، تسی ایک دوسرے دے دشمن سو، تسی ایک دوسرے دے ویری سو، تسی ایک دوسرے دے خون دے پیاسے سو، صدیاں تو جناب توڑیاں اے جناب رنجشاں تے لڑائیاں جڑیاں نے چلدیاں رہندیاں سن، دشمنیاں چلدیاں رہندیاں سن۔ اللہ پاک فرماندے نے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ تے پھر میرا نبی آیا نا، میں اپنے نبی دی محبت تواڈے دلاں دے اندر پا دتی، تے میرے نبی دی محبت دے نال تسی ایک دوجے دے بھرا ہی بن گئے۔ ہن جڑا ایک دوسرے بھرا دے بارے دے اندر بغض بھی رکھے تے آ کے میرے نبی دے نال بڑا پیار ہے، ایمانداری نال دسو او دی مننا کہ رب دے قرآن دی مننا؟ نبی دی محبت میں تے عداوتاں دشمنیاں سب ختم کر دتیاں نے، اور صدیاں دے ایک دوسرے دے ویری جڑے سن وہ ایک دوسرے دے بھرا بن گئے۔ اللہ اکبر کبیرہ، تو کیسا نبی دے نال پیار کرنا ہے؟ ادھروں لڑائیاں دے اندر جڑا تیرے سال ہاں سال گزر جاندے نے، جناب نسل در نسلاں تیریاں جڑیاں نے گزر جاندیاں نے، اللہ اکبر، تیرے دل دے اندروں بغض نہیں جاتا، تیرے دل دے اندروں حسد نہیں جاتا، تیرے دل دے اندروں ایک جناب کینہ پروری نہیں جاتی۔ کیسا تو نبی دا محب ہے، اللہ اکبر کبیرہ، بات اگے نہ نکل جائے، میں صدقے قربان جاواں۔ اللہ پاک فرماتے نے فرمایا کہ تہاڈی حالت اللہ اے ہو چکی سی وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ، تسی جہنم دے کنارے تے اپڑ چکے سو، قریب سی کہ تسی اس جہنم دے کڑے دے اندر ڈگ پیندے۔ ایتھے نا ایک ہور لفظ تہاں دسیے، ایک لفظ ہے شفا، شین دی زبر دے نال، ایک لفظ ہے شفا، جڑا شفا ہے نا زبر دے نال او دا معنی ہے اسی عام کہہ دینا اللہ بھائی تینوں شفا دے دے، زبر اتے پڑھ کے نا تے اسی کہہ دینا اللہ بھائی تینوں شفا دے دے، تو او دا معنی پتہ کی ہوندا ہے؟ اللہ تینوں کنارے دے لے جائے یا تینوں کڑے دے اندر سٹ دے دے، ٹوئے دے اندر سٹ دے دے۔ ہاں جی، جڑا کسے نو بیمار نو ویکھ کے او دے واسطے دعائیا کلمہ کہنا نا، او شین دی زیر نال تساں کہنا ہے اللہ تعالیٰ تینوں شفا دے دے، شفا نہیں شفا دے دے، زیر نال جس وقت تسی انہوں بولو گے نا تے پھر او دا معنی ہوئے گا بھائی اللہ تینوں تندرستی دے دے۔ اللہ اکبر کبیرہ، اللہ پاک دے قرآن نے کیا ہے تسی جہنم دے کنارے دے پہنچ چکے سو، میں صدقے قربان جاواں۔ اللہ اکبر کبیرہ، میرے نبی اس دنیا دے ہوتے آئے، اما جی آمنہ نے جڑا او جناب سردار عبدالمطلب وال پیغام بھیجے آج، اے سردار عبدالمطلب جی اللہ پاک نے توڑے مرحوم بیٹے عبداللہ دے کر نشانی پیدا کیتی ہے، اللہ اکبر کبیرہ، بیٹا عطا کیتا ہے۔ میں صدقے قربان جاواں، سردار عبدالمطلب دوڑ دے آئے، اللہ اکبر کبیرہ، تے جدو میرے نبی نو آن کے ویکھیا تے اکھاں دے اندر ٹھنڈ پے گئی، کلیجے دے اندر ٹھنڈا پے گئیاں۔ میں صدقے قربان جاواں، اللہ اکبر کبیرہ، خوشی دے جذبات بھی بے انتہا نے، لیکن جناب ادھروں اما جی آمنہ نو سردار عبداللہ بھی بڑے یاد آندے نے پہ، اور جناب
بیٹا عبداللہ بڑا یاد آتا ہے پیا عبداللہ اج تو دنیا تے ہوں تے اج جنہ تینوں ہونہار تے جنہ خوبصورت بیٹا دیتا ہے اللہ اکبر کبیرہ تیرے دل دے اندر ٹھنڈا پی جاندیاں اللہ اکبر کبیرہ تیریاں اکھاں نوں سکون تے راحت مل جاندی اللہ اکبر میں صدقے قربان جاواں سردار عبد المطلب فرماندے نے ایہو جہا سونا بچہ آمنہ جڑا اللہ نے تینوں دتا ہے ایہو جہا تے میرے پورے قبیلے دے اندر ہی کوئی نہیں سبحان اللہ اکبر کبیرہ آمنہ میں اس بچے دا نام محمد رکھے ہے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دے دو نام نے ایک نام احمد جدا معنی اے وے کہ جڑا کائنات تو زیادہ پورے جگ تو ود کے اللہ پاک دی حمد کرے احمد دا کی معنی ہے کہ پوری دنیا تو ود کے اللہ دیا حمدہ بیان کرے انہوں آدھے نے احمد تے محمد دا معنی اے وے جدی تعریف پورا جگ کرے بلکہ میرا ایمان ہے کہ جگ دا رب بھی کرے انہوں آدھے نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے دوستو میرے بزرگوں احمد نہیں نا اہل دل نے کیا انہیں اپنی عقیدت کا اظہار اس طرح کیتا ہے نماز پڑھنا ہے انشاءاللہ العزیز اجے بچپن میں ہم نے جمعے بیان کرنا ہے انشاءاللہ العزیز اجے تو میں وہ نیو رکھی ہے سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا میری محبت دا ذرا موازنہ کرتا جانا میرے امیران مینوں کو کنا کو پیار ہے اپنے نبی دے نال میری محبت نو ذرا تو اپنی آنکھاں دے اندر سما کے تے ویکھنا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ دے بعد زمانے وچ اللہ دنیا دی کسی نعمت دی لوڑ رہ جاتی آج ہے محبت انہوں مال و زر دی لوڑ نہیں کسی نعمت دی کوئی توڑ نہیں زر مال تشایاں پل ویندا زر مال تشایاں پل ویندا جو بڑھدا غلام محمد دا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم کیڑا پیارا نام تے کیڑا سونا محبوب جو حکم دے دے وے پھر سب کچھ قربان اور وہ دی مثال شاعر نے اس طرح بیان کی تھی محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا انہاں وار کے تن دیاں لیراں نوں انہاں وار کے تن دیاں لیراں نوں کیتا خوب اکرام محمد دا سب نام پیار
संग दिल भी कोल जे आ जांदे, संग दिल भी कोल जे आ जांदे, मुख तक लेंदे दिल दे बांदे। सुभान अल्लाह। जेड़ा मेरे नबी को एक बारी आ गया है, ईमानदारी नाल दसो हाँ दोबारा परत के उस हालत के अंदर गया, सिर्फ वो ही गया कि जिहदे बारे अल्लाह ने फरमाया खतमल्लाहु अला कुलूबिहिम व अला समइहिम व अला अबसारिहिम। सोनिया इन्हां दे दिलां दे उत्ते मैं कुफर दियां मोहरां ला दित्तियां ने और उन्हां नूं कोई तोड़ सकदा नहीं। बाकी जेड़ा भी आया ना वो रब्बे काबा की कसम है मेरे महबूब का दीवाना ही बन के और इनू आदे जे पीर, इनू आदे जे मुर्शद, जिहदे वर्गा जग के अंदर दूजा है ही नहीं। और ये दावा अल्लाह ने फजलो करम दे नाल मसलक कहने हदीस है। अल्लाह अकबर। संग दिल भी कोल जे आ जांदे, मुख तक लेंदे दिल दे बांदे, काफर भी राती लुक लुक के, काफर भी राती उठ उठ के, मुशरक भी राती छुप छुप के आ सुनन कुरान मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। सब नाम प्यारे लगदे ने, है वखरा नाम मुहम्मद दा। बैतुल्लाह दे दरवाजे अल्लाह पाक ने मोमना वास्ते खोल दिते ने। आओ हम जांदे जांदे दुआ कर चलिए। ए हजरत पूरी कर मौला, बलवान सब नूं अपने कर मौला। आमीन। ए हजरत पूरी कर मौला, बलवान अपने कर मौला। जावे के मुख्तारो मंजर, जावे के मुख्तारो मंजर, जिथे है आराम मुहम्मद दा। सब नाम प्यारे लगदे ने, है वखरा नाम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। इंशाअल्लाह अज़ीज़ हकीके दे उत्ते जिवें बरादरी नूं सरदार अब्दुल मुतल्लिब ने बुलाया और उन्हां दे सवालों जवाब मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दा बचपन इंशाअल्लाह बशर्ते ज़िंदगी बिफज़लिल्लाहि तआला व औनिही अपने जुमे अर्ज करांगे, बयान करांगे। अल्लाह को दुआ है कि अल्लाह सानू अमल दी तौफीक अता फरमाए और सोने महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी सच्ची और सुच्ची अल्लाह मोहब्बत नसीब फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्हम्दुलिल्लाह।